پاک توڑے جتنے علماء بیٹھے نے، ادھر ساڑھے بزرگ عالم دین بیٹھے نے، دیگر علماء، اللہ پاک علماء نو پہلا مکہ مدینے دی حاضری نصیب فرمائے۔ اوے آمین تے کہہ دیو، ایڈی بھی ٹھنڈ نہیں پہ پیندی، نیڑے نیڑے ہو جاؤ ذرا، بڑی طویل گل نہیں، مختصر جی گل ہے، میں لگتا ہے پتہ کہ تسی واہ تھکاوٹ چھو۔ اللہ پاک جڑا جنہ قریب آوے اللہ پاک کو دیتے رحمت فرمائے، بغیر عذر تو کوئی بندہ ٹیک نہ لا کے بوے، مختصر گل ہے، انشاءاللہ آپ دو چار گلاں کرنیاں تے گل مکا دینی ہے۔ توجہ بھائی، محبت مصطفیٰ جس کے سینے میں ہے وہ جہاں بھی ہے، وہ مدینے میں ہے، اور پھولوں اور عطروں میں وہ خوشبو کہاں جو خوشبو نبی کے پسینے میں ہے۔ مئی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے، اجے حضور دے نوکر نہیں بولے گج کے کہو سبحان اللہ۔ وہی آمینہ دا جو لالے ساری دنیا تم بے مثالے، گل مقدران دی کی سناواں، گل مقدران دی کی سناواں، آکھے حلیمہ میں واری جاواں، سونا مکھڑا سونا مکھڑا تے سونی چالے، ساری دنیا تو بے مثالے، بھائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے، صدیق عمر دی کیا بات، صدیق عمر دی کیا بات، ملیا جنانو سونے دا ساتھ، ستے اج بھی اعزاز دیاں گلاں، ستے اج بھی سونے دے نالے، ساری دنیا تو بے مثالے۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، سید الاولین والآخرین، مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا گو ہاں۔ اللہ پاک توڑا سب دا طویل انتظار کرنا، محبت ذوق شوق دل جمی نال بیٹھنا، اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور جن دوست احباب نوجوانوں نے آج دی اس بزم محفل دا اہتمام کیتا ہے، محمد عثمان مدنی، دیگر منتظمین، رفقا، انتظامیہ اس مسجد دے خطیب و امام، نمازی، علماء، طلباء، ساؤنڈ والے ساتھی، ویڈیو والے بھائی، اللہ پاک تمام دیاں محنتاں، محبتاں، کاوشاں
اللہ قبول فرما کے باعث برکت اور باعث نجات بنا دے۔ میرے ذمے عنوان لگایا گیا صبر دا۔ میرے اکثر صبر دے بارے بیانات تساں سنے نے، آج میں انشاءاللہ صبر دا موضوع بیان کرنا ہے، لیکن ذرا علیحدہ نواں موضوع انشاءاللہ بیان کرنا ہے۔ اللہ پاک حق سچ بیان کر کے تواڈے سمیت عمل دی توفیق عطا فرمائے۔ عزیز دوستو اور ساتھیو، اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کائنات دے اندر سب نالوں اچا مقام اور شان عطا فرمایا ہے۔ ساڈا یہ عقیدہ ہے کہ اللہ پاک دی ذات دے بعد اگر کائنات چ کوئی سب نالوں اچے مقام والی شخصیت ہے تو وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شخصیت۔ میرے نبی پاک دی زندگی دا ایک ایک لمحہ، ایک ایک پہلو، دھیان نہ سننا، ایک ایک پہلو بے مثال ہے، بے عیب ہے، با کمال ہے، اور عظیم پہلو نے نبی پاک دی زندگی دے۔ اللہ پاک نے نبی پاک دی پوری زندگی نو میرے تواڈے واسطے بہترین نمونہ اسوہ حسنہ بنایا۔ نبی پاک نو اللہ پاک نے بہت بڑا صبر عطا فرمایا۔ آپ نو حلم والا، بردباری والا، حوصلیاں والا، نرم زبان والا، نرم گوشے والا اور مٹھی زبان والا، اچھے اخلاق والا، اعلیٰ کردار والا، رحمت دا پیکر، رحمت دا مجسمہ بنا کے اللہ پاک نے نبی پاک نو بھیجیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ بڑے حلم والے اور آپ بڑے صبر والے، عفو درگزر والے، نبی علیہ السلام معاف کرنے والے۔ میں دسنا ہے نبی پاک دے تمام پہلوਆਂ جو ایک پہلو میرے پیغمبر نے جدوں بھی کسے دکھ دیتا ہے، کسے زیادتی کیتی ہے، کسے نے نبی پاک نو برا بھلا کیا ہے، مندہ بولے ہے، میرے پیغمبر نے کس طرح صبر کر کے، قوت برداشت کر کے، حوصلہ بڑا کر کے، نبی پاک نے درگزر کر کے، مسکرا کے کس طرح انہوں معاف کیتا ہے۔ میں اس پہلو تے گل کرنی جانا۔ توجہ، عفو درگزر کہندے کنوں نے؟ دھیان کریا جی، ذرا گل سمجھیا جی۔ عفو درگزر اونوں کہندے نے کہ کوئی انسان اودے نال کوئی اودہ مخالف زیادتی کر جائے، ظلم کر جائے، نقصان کر جائے، وہ بدلہ لین دی پوری طاقت رکھدا ہوئے، جدے نال زیادتی ہوئی ہے، جدہ نقصان ہویا ہے، طاقت ہمت رکھن دے باوجود او بندہ صبر تو کم لے کے، حوصلے تو کم لے کے، رب دی رضا واسطے انہوں معاف کر دے وے، انہوں عفو درگزر کیا جاتا ہے۔ میرے معاشرے دے اندر ساڑھے جو نا حوصلہ مک گیا ہے، صبر ختم، گل دی سمجھ آ رہی ہے نا؟ آؤندی جے بھئی او بولو تے صحیح یار، او میرے تو ڈرو نہ یار، میں تواڈا ویر ہاں، دھیان کرو ذرا ادھر میرے وال ویکھو، توجہ۔ اے نا پتہ کی کرو جی، ایکو کٹا دیو ذرا بندیاں نوں سمجھ آوے، ہن ٹھیک ہے جی، ہاں سمجھ آوے جی۔ جدوں میں شروع کراں تے آواز مین والیم دینا ایکو ذرا تھوڑی جی دیا جے، کیونکہ بندہ کوئی آوازار نہ ہوئے۔ اللہ پاک انہاں دی محبت شفقت قبول فرمائے۔ توجہ بھائی، گل کی ہو رہی سی؟ وہ کی گل کردے سن؟ صبر دی۔
گل ہو رہی سی صبر دی، ساڈے چوں صبر ختم ہو گیا۔ اساں کی کرنے ہاں، کسے بندے راہ لنگ دے انج کر کے ماڑا جا ویکھ ہی لیا نا تے اساں انہوں دو چار گالاں کٹ دینے ہیں، او دے منہ تے نہ کڈیے تے پاویں ادھر منہ کر کے کہہ دیا ویندا کیویں میں تے نال دو چار اسی گالاں وڈے وڈے پھکڑ توڑنے ہیں۔ گل ایویں ہی ہے نا، اینا کو ساڈا حوصلہ ہے، اینا کو ساڈا پتا ہے، اسی انہوں گالی گلوچ کر دینے ہیں۔ اور ایک بندہ او وے جڑا ادھر منہ کر کے گال کٹ دے ہیں جی، ایک بندہ او وے جڑا سیدھا ہی انہوں ویکھ کے دے آندا تو ویندا کیویں میں، تیری ویکھنی کیویں دی ہے، نال دو چار گالاں کٹ دے۔ ایک بندہ او وے، ایک کیٹاگری۔ تیسری کیٹاگری اے وے کہ اے دے وال ویندا ہے، تینوں آندا وینا کیویں میں، اگے ہو کے دے گلمے تو پھڑ کے دو چار لاکھ کے انہوں لمیاں پا لیندا ہے۔ اے ساڈا صبر ہے تے اے حوصلہ ہے تے ویکھن والے پتہ کی آندے نے، بلے بلے بھائی بڑا جیدار بندہ ہے، بڑا ہمت والا بندہ ہے، اے دے وال کو ویکھ جائے تے لنگے کیویں، اے لنگن ہی نہیں دیندا، کمال ہے یار۔ اے ساڈی دنیا دی نظر ہے، اسیاں نے اب کمال کر دیتی ہے، انہیں ایک گال کڈی انہیں کو 10 گالاں کڈیاں نے، انہیں ایک دفعہ زیادتی کیتی ہے، انہیں ٹکا کے بدلہ لیا ہے، یہ نسلہ تک او دی تباہ کر دے پیا۔ یہ ساڈا معاشرہ بن گیا ہے، یہ ساڈے معاشرے دے حالات بن گئے نے۔ تے جڑا بندہ کسی دی گل سن کے، گال سن کے، تانا سن کے، تنقید سن کے، مینا سن کے، حوصلے نال، صبر نال، قوت برداشت نال، عفو در گزر نال، معافی نال چپ کر رہے اسی انہیں صداڑے، یہ سائیں لوگ ہیں، انہوں کی پتہ ہے، انہوں جیڑا مردی بیست کر دے، جو مردی کہندہ رہے کوئی، انہوں پتہ ہی نہیں لگتا۔ اسی کہنے ہاں، اسی طاقتور پہلوان حوصلیاں والا انہوں کہنے ہاں جیڑا بدلے لل لیندہ ہے، جیڑا ایک دی بجائے 10 دفعہ اگو زیادتی کردہ ہے جی، اسی انہوں پہلوان کہنے ہاں۔ یہ تے دنیا دی نگاہ ہے نا، میں تینوں حبیب کبریا احمد مصطفیٰ جناب مجتبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میں نبی پاک دی نگاہ دے اندر صبر والا کون ہے، حوصلے والا کون ہے، موازنہ کرے آجے، طاقتور کون ہے تے چودھری کون ہے، سردار کون ہے تے پہلوان کون ہے۔ میرے پیغمبر دی نگاہ دے اندر سنیے قرآن درہ بڑی محبت دے نال، قرآن کی آندہ ہے مین والیم، فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ قرآن میں تیری عظمتوں صدقے جاواں، لاکھ بار میں قربان دا جاواں، بڑی محبت دے نال اور بڑے پیار دے نال۔ عزیز دوستو اور ساتھیوں، میں اپنے ہر بیان دے ابتدا تے محبت نال دعوت دے جانا، سونیا قرآن دے نیڑے آ جا، اسلام دے نیڑے آ جا، حدیث دے نیڑے آ جاؤ، سنت دے نیڑے آ جاؤ، قرآن نال محبتاں پالو، قرآن دیاں تلاوتاں کریا کرو، قرآن نو اپنے سینے نہ لگایا کرو۔ توجہ اور قرآن پڑھے گا تیرے دل چے بہاراں لگ جان گیاں،
قرآن پڑھے گا تیرے دل دیاں صفائیاں ہو جان گیاں، قرآن پڑھے گا تیرے دل جو زنگ ادھر جان گے، قرآن پڑھے گا تینوں اللہ عزتاں برکتاں شاناں شوکتاں تے درجے عطا کرے گا۔ قرآن پڑھیا کر، محبت نال پڑھیا کر، دلوں دلوں پڑھیا کر، اور اپنے نبی پاک دی محبت چے قرآن پڑھیا کر۔ اور قرآن پڑھنا سونیا تیرا کام ہے، تیری زندگی دے سارے دکھانوں سکھاں چے بدلنا میرے رحمان دا کام ہے۔ سنیے نا قرآن ذرا ایک اور مقام سننا قرآن پاک دا۔ قرآن آندا ہے میرے پیغمبر دا صبر، میرے پیغمبر دا علم، میرے پیغمبر دی بردباری، میرے پیغمبر دا حوصلہ، میرے پیغمبر دی قوت برداشت، میرے پیغمبر دی مٹھی زبان، میرے پیغمبر دا جناب والا نرم دل، میرے پیغمبر دا نرم گوشا، میرے پیغمبر دا رحمت دا پیکر ہونا، رحیم تے کریم ہونا۔ دھیان کریا جے کتے قرآن آندا ہے فرمایا فَبِمَا رحمت من اللہ لنت لہم، کتے قرآن آندا ہے فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ اللہ ایتھے تواڈے صبر دا، تواڈی محبت دا اور تواڈے حوصلے دا پتہ لگنا ہے تسی میرے پیغمبر نہ کنا گوں پیار کردے ہو۔ توجہ کردے جانا، بڑی محبت دیاں باتاں اور بڑے پیار دیاں باتاں، غور غور میرے پل رہے ذرا۔ آئیے میں گل اے تو شروع کرنی چاہنا وا، میں جڑی ابتدا دے اندر گل کیتی ہے گل سمجھنی ہے سونےو۔ ابتدا دے اندر میں دسیا اسی جیدار اس بندے نو سمجھنے ہاں، اسی حوصلیاں والا اونوں سمجھنے ہاں جڑا گال تے جناب اپنے تھپڑ نہ جواب دے، جڑا نکی نکی گل تے فٹافٹ جناب پسٹر کٹ کے لے آوے، جڑا ایویں ٹنگڑ دا پھرے۔ اسی آنے یارے بڑے حوصلیاں والا ہے، جڑا کو ایک دو قتل کر لے او ادو وڈا چودھری بن جاندا ہے، ادو وڈا جیدار بن جاندا ہے۔ ادھر میرے وال ویکھو نا اصل چودھری کون ہے، اصل حوصلیاں والا کون ہے، اصل پہلوان کون ہے، اصل طاقتور کون بندہ ہے۔ آئیے میں تو نبی پاک دی زبان نبوت جو دسنا جانا۔ حضرت جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے آؤ نا جوانو اے ایک جوان ہے، اے میرے پیغمبر دا خادم تے غلام جوان ہے۔ اے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک نے فرمایا، آقا فرماندے نے فرمایا اصل پہلوان اصل طاقتور او بندہ نہیں جے جڑا میدانہ چے اتر دائے، کشتیاں کر دے، لڑائیاں کر دے تے مدے مقابل زمین تے بچھا لیندے، مدے مقابل نو ٹیر کر لیندے۔ فرمایا اصل پہلوان اصل طاقتور بندہ اثر صبر تے حوصلیاں والا بندہ او نہیں جے
بلکہ اصل پہلوان ہووے اصل طاقتور او بندہ جڑا جناب جدوں کوئی زیادتی کر جائے کوئی جناب مندہ بول جائے کوئی نقصان کر جائے کوئی جناب گال کٹ جائے کوئی تانا مار جائے کوئی مینا مار جائے اے بندہ صبر کر کے اپنے آن والے غصے تے کنٹرول کر جائے نا آقا فرماتے نے اصل پہلوان اصل طاقتور تے چودھری بندہ ہے جڑا اپنے غصے تے کنٹرول کر جاندا ہے جڑا جناب غصہ آوے تے صبر کر جاندا ہے حوصلے کر جاندا ہے دھیان کریا جے اور جڑا غصے دے وقت اپنے دماغ تے جوش نو کنٹرول کر جاندا ہے اور جڑا دل دیاں گرمیاں نو کنٹرول کر جاندا ہے فرمایا اصل پہلوان تے اصل صبر تے حوصلے والا بندہ ہووے اگے سنیے ذرا آئیے میں دسنا جانا اور جڑا مومن بندہ ہوندے نا ایمان والے آتی نشانی اللہ نے قرآن دے اندر دس دیتی ہے قرآن آندے فرمایا والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین ایمان والے آتی نشانی ہے فرمایا انہاں غصہ آ جائے تے غصہ پی جاندے نے اور سونیا لوکاں نو معاف کر دیندے نے کتے قرآن آندے ایمان والیاں دی نشانی فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اے بھی ایمان والیاں دی نشانی ہے اور جڑے ایمان والے ہویا کردے نے او قدم قدم دے صبر کردے نے او قدم قدم تے جے زندگی جے بیماری آ جائے تے رب دے گلے نہیں کریا کر دے رب دے شکوے نہیں کریا کر دے جے کتے اور سونیا زندگی دا حصہ ہے نا اور کدی وعدے تے کدی کاٹے ہویا کر دے نے یار کدی بندہ دکھاں چے ہوندا ہے تے کدی سکھاں چے ہوندا ہے کدی بیماریاں چے ہوندا ہے تے کدی تندرستیاں چے ہوندا ہے اور کدی بندے تے جناب خوشحالیاں ہوندیاں نے کدی تنگ دستیاں ہویا کردیاں نے اور کدی دکھ تے کدی سکھ اے زندگی دا حصہ ہے سونیا اے زندگی جے دن بدل بدل کے آیا کردے نے اور صدا دن ایک جیسے نہیں رہا کردے سونیا ایویں مان نہ کریا کر اپنی جوانی دے دنہ تے مان نہ کریا کر ایویں اپنی جناب دولتاں تے مان نہ کریا کر ایویں اپنے عہدے تے مان نہ کریا کر ایویں اپنی دولت تے مان نہ کریا کر سونیا وقت بدلدیاں ٹائم نہیں لگدا اے وقت بدل جاندا ہے قرآن آندا ہے فرمایا ان مع العسر یسرا فإن مع العسر یسرا او کدی تنگیاں تے کدے آسانیاں نے کدے آسانیاں تے کدے تنگیاں نے اے زندگی دا حصہ ہے اب وعدہ گھاٹا ہو جائے تے یار صبر کر جایا کر حوصلے کر جایا کر صبر تو کم لے لیا کر دھیان کرنا ذرا ادھر میں دسیا پہلو ایمان والیاں دی نشانی ہے غصہ پی جاندے نے صبر کر کے پی جاندے نے اللہ اللہ نبی پاک نے فرمایا جڑا غصے دے وقت غصہ پی جاندے یار اصل پہلوان ہوئی بندہ ہے آئیے اگلی حدیث سنیے ذرا میرے تیرے مرشد اعظم
جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے ہرمایا جیڑا بندہ کوئی یہ دے نال زیادتیاں کر جاندہ ہے کوئی گال کٹ جاندہ ہے وہ نقصان کر جاندہ ہے گھر دے اندر بیوی کولوں وعدہ کاٹا ہو جاندہ ہے گھر دے اندر کتے جناب ویر کولوں وعدہ کاٹا ہو جاندہ ہے اے گھر دا سربراہ ہے اے فیکٹری دا مالک ہے اے ڈیرے دا مالک ہے انہیں کامے رکھے نے انہیں نوکر رکھے نے انہیں دکان تے ملازم رکھے نے انہاں کمزوراں کولوں کتے وعدہ کاٹا ہو جائے اے جناب صبر کر دے حوصلے تو کم لے لیندہ ہے اے معاف کر دیندہ ہے میرے آقا نے انعام کی دسیا ہے حضور فرماتے نے ہرمایا جڑا بندہ طاقت ہون دے باوجود معاف کر دیندہ ہے قیامت دا دن ہوئے گا رحمان دی عدالت لگی ہوئے گی اللہ فرمان گے او میرے بندیا تو دنیا دے اندر اپنے تو کمزورانو حوصلے تے صبر نال معاف کر دایا ہے اپنے تو نچلے طبقے نو اور جدوں کسے کولوں وعدہ کاٹا ہوندا سی صبر کر کے غصے نو پی کے در گزر کر کے تے معاف کردا رہیا ہے حالانکہ تیرے کول طاقتاں وی ہے سن حالانکہ تو بدلے وی لے سکدا سے حالانکہ تو جوابی کاروائیاں وی کر سکدا سے پر تو صبر کیتا تو معاف کر چھڈیا اللہ فرمان گے دنیا چے تو معاف کردہ آئے جا میں آج عرشاں تے خالق نے تینوں معاف کر چھڑے آئے گل دی سمجھ آئی جے کوئی نا فرمایا جا آج اساں تینوں معاف کر چھڑیا ہے اگلی گل سنیے ذرا اے معافیاں مل گئیاں ایتھے بس نہیں ہو اور صابر بندیاں واسطے اور در گزر کرن والیاں واسطے اور سونیاں غصے نو پی جان والیاں واسطے اور معافیاں دین والیاں واسطے اجے رحمان نے اور بھی انعام رکھے ہوئے نے اگلا انعام کیے پوچھو علماء کولوں بیٹھے نے بزرگ بیٹھے نے دھیان کرے آجے ذرا ہرمایا جڑا بندہ دنیا تے طاقت ہون دے باوجود اے معاف کردہ رہا ہے اللہ فرمان گیا بندیا اے جنتی حوراں کھڑیاں نے اے حورے آئینے جدے نال جی کر دے نکاح کر کے دے جنت دے اندر چلا جا تو آڑی سبحان اللہ ہو لیے اچھی کہو سبحان اللہ ہرمایا جنت دی اندر چلا جا یار جنہیں ہورا جنت دیاں لینیاں نے وہ مٹھی سبحان اللہ نہیں کیا کر دے ایمان والے ہو دھیان کرے آجے ذرا غور کرے آجے ادھر میرے والے کو ان جناب نو غصہ آیا ہے اے اپنے غصے تے کنٹرول کیتا ہے صبر کیتا ہے تے پہلوان نبی پاک نے نو آکھے آئے انہیں جناب طاقت ہون تے باوجود صبر کر کے تے معاف کر چھڑے آئے انہوں نبی پاک نے آکھے جنتی حور دا دولہ بن جائے گا آگے آؤ نا ذرا اگلا انعام کی ملے گا اگلا انعام اگلی حدیث سنیے ذرا میرے تیرے مرشد اعظم جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے ہرمایا دو بندے نے آپس سے وعدہ کاٹا تے سونیا ہوئی جاندہ ہے اور سیانے بندے بزرگ بندے بیٹھی ہو صاحب بصیرت بیٹھی ہو میں محبت نہ لے کے گال کر جاواں یار جتے گچار جی کر دے اندر اکٹھے رہندے ہونا جتے فیملی کٹھی رہندی ہوئے اتے وعدے کاٹے ہو جاندے نے لڑائیاں تے جھگڑے ہو جایا کردے نے اتے پانڈے نال پانڈا کھڑا کی جایا کردہ ہے سکے ویر کیوں نہ ہون
لڑائیاں ہو جایا کر دیاں نے میرے آقا فرماندے نے فرمایا جڑا بندہ حق تے ہون دے باوجود حوصلہ کر کے صبر کر کے غصہ پی کے درگزری کر کے اور جھگڑا جناب چھڑ دیندا ہے حق تے ہون دے باوجود جھگڑا چھڑ دیندا تڑپیا جے ہن سونےو ہائے ہائے نبی پاک فرماندے نے جڑا بندہ اے عمل کردا ہے حق تے ہون دے باوجود جھگڑا چھڑ دیندا ہے میں اس بندے نو کل قیامت والے دن جنت چ محل دیاں ضمانتاں دینا جنت چے محل دی ضمانت جڑا معاف کر دیندا ہے اور جڑا حق تے ہون دے باوجود جھگڑا چھڈ دیندا ہے اسی کی کرنے ہاں اسی آنے ہاں جے میں حق تے وی ہاں جھگڑا چھڈ دتا تے لوگ کہن گے دے پلے ہے ہی کچھ نہیں اے تے پھوسی ہو گیا ہے اے تے پلے ہی کچھ نہیں اے نہ نہیں کر سکیا انہوں جناب تو گل نہیں سنا دے اے ساڈے معاشرے دے حالات آؤ لوگو اے ساڑے اندر دی انائے اے ساڑے اندر دا تکبر ہے اے ساڑے اندر دا غرور ہے اے ساڑے اندر دا شیطان ہے جڑا ساڑے چے حوصلہ نہیں آن دیندا جڑا ساڑے چے صبر نہیں آن دیندا جڑا ساڑے چے قوت برداشت نہیں آن دیندا جڑا ساڑے چے درگزریاں نہیں آن دیندا جڑا ساڑے چے معافیاں نہیں آن دیندا آئیے آخری گلہ توجہ کرنا ذرا غور کرنا یقین کرو ایسے ایسے کرانے بھی ہیں نے اے جناب نمازی بھی نے تجدامی پڑھ دے اشراق بھی پڑھ دے نے اور بڑے نیکوکار نے پڑھ دو سکے ویر نے سال لنگ گئے آپس سے لڑائیاں ہوئیاں نے کدی جھگڑا مکایا ہی نہیں ہو اور کدی جھگڑا مکایا ہی نہیں کدی جھگڑا چھڑیا ہی نہیں کدی معاف کیتا ہی نہیں کدی درگزر کیتا ہی نہیں سکے پرا سالان دے سال لنگ گئے لڑائیاں تے زندگی گزار دینے پہ اور کتے جناب والا یہ دو میاں بیوی نے آپس سے لڑ پہنے اور میاں بیوی جنہ مرضی پیار ہوئے کدی لڑ بھی تے پہندے نے نا اور کدے نکی نکی گل تو جھگڑا ہو جایا کردا ہے اے شیطان دیاں چالاں دیاں نے تے لڑان دے پاسے لے آوندا ہے اے تے مسیتے بھی کوشش کردا ہے اے نمازی نے اے آپس چ رل کے کیوں بیٹھے نے انہاں چ بھی لڑائیاں پوا دیو اے چار مولوی رل کے بیٹھ گئے انہاں چ بھی فتنہ پیدا کر دیو اے چار بندے انتظامیہ دے رل کے بیٹھ گئے انہاں چ بھی لڑائی پوا دیو اے برادری دے چار جی رل کے سلوک نال بہ گئے نے انہاں چ بھی لڑائی پوا دیو اور سونیا شیطان دیاں کوششاں اے وہی ہوندیاں نے شیطان دیاں چالاں اے ہوندیاں نے ایویں آپس چ لڑائیاں نو بتا کے شیطان نو راضی نہ کریا کر رحمان نو ناراض نہ کریا کر اور صبر کر جایا کر جے کتے وعدہ کاٹا ہو جائے نا درگزر کر جایا کر سونیا حق تے ہون دے باوجود جھگڑا چھڑ دیا کر توجہ کرنا ذرا اے میاں بیوی لڑ پے آپس چ لڑائیاں ہوئیاں بیوی لڑ کے اپنے گھر چلی گئی ہے اے در بندہ اپنے گھر دے اندر ہے اپنی اناج بیٹھی ہے اے اپنی اناج بیٹھا ہے اے دے ماپے آتے نے ایویں او دے پیچھے پیچھے نہ جاویں ایویں اپنا پار نہ اولا کری ذرا پیراں تے پار پا اینو پتہ لگے تو اے دے بغیر رہ سکنا ہے اور جامنے اے آپس چے لڑ پے شیطان بھی راضی ہو گیا ہے رحمان ناراض ہو گیا ہے دنیا تماشا ویندی پئی میں محبت نال اے پیغام دے جانا چاہنا وا ایسے میاں بیوی نو یار ایسے جوڑیاں نو پیغام دے جانا چاہنا وا اور لڑائیاں تے ہوئی جاندیاں نے
वादे घाटे हो ही जाते ने जे हो जाए ते सबर करके दर गुजर करके बंदे आ तू हक देवें झगड़ा छट के ते जन्नत दे महल पा लिया कर जन्नत दे किनारे ते महल पा लिया कर नी मेरी ये भैना जे तेरा खामन तेरे ना किते गलत करे ना ये तेरे नाल वादा घाटा करे झगड़े हो जान एवें नट्ठी ना जाया कर अपने घर नो एवें मां बाप के घर नूं ना टुर पिया कर एवें चुक फोन ना खड़का दिया कर एवें धमकियां बंदे नूं ना दिया कर तेनू नहीं पता मेरे भरा जिंदा ने तेनू नहीं पता मेरी मां जिंदा है तेनू नहीं पता मेरा बाप जिंदा है मैं तेरे नाल इंज करा दियांगी रहना फिर भी इन्हें इत्थे ही है अज धमकियां देंदी है बई नी मेरी ये भैणा एवें जल्दबाजी च आके एवें जनाब जोश से आके लड़ाई नो वधा ना लिया कर जे तू हक ते भी होवे मेरे पैगंबर दी जमानत नु वेख लिया कर और हौसला करया कर हक ते होने दे बावजूद झगड़ा छड़ के ते जन्नत दे अंदर महल दी हकदार बन जाया कर जन्नत के अंदर महल अपने नाम कर लिया कर और यकीन करो ये ते मियाँ बीवी दा मामला है ये ते किन्ने मापे ऐसे ने औलादा नाराज ने सक्का पुत्र अपनी मां नाल लड़िया है अपने बाप नाल लड़िया है और किन्नी ऐसियां औलादा ने मां बाप नाराज इस जहान तो टुर गया है जिंदगी च कदे बात नहीं सी लिया करदा जिंदगी च इन्ने बुढ़ी मां नू कदी आके सुलह सलूक नाल बुलाया नहीं हो जिंदगी च तकबरां तो कम लेंदा रहा है हुण मां फौत हो गई है हुण चलिया वांग रोंदा है काश नी माए मैं तेनू राजी कर लेंदा काश अबू बाबा मैं तेनू राजी कर लेंदा काश मैं तेनू मना लेंदा इधर जनाबे वाला ए मां बाप ने रब ने सब कुछ दिता है एक वक्त इन्हां कोल दौलतां जायदादां मकान सब कुछ है वे पर मर्जियां मौला दियां रब ने औलाद नहीं दिती रब ने औलाद नहीं दी रब कोलों मंग मंग के औलादा ले रहे ने अल्लाह सानू पुत्र दे दे कुत्ती दे दे अल्लाह पाक ने इन्हों बेटा अता किया है ये मुहब्बत नाल पाल देने पे ये पुत्र जवान हो रहा है मां ने उम्मीदां लगा रही मैं पुत्र दा ब्याह करांगी नूं लियावांगी ते मेरी खिदमत करेगी इधर बाप ने आख्या हुणे पुत्र जवान हो गया मैं बुढ़ापे च जा रहा वां ये मेरे बुढ़ापे का सहारा बन जाएगा ये मेरे बुढ़ापे च मेरा हाथ बढ़ाएगा पर की पता है पुत्र की शादी की है ये पुत्र निक्कियां निक्कियां गल्लां तो बुढ़े मां बाप नाल लड़ पैंदा है निक्कियां निक्कियां गल्लां तो मापियां नूं गालियां देण लग जांदा है मां बाप ना बदतमीजियां करन लग जांदा है और निक्की निक्की गल ते बुढ़े मां बाप नूं धमकियां देंदा है इस जालम इस बेईमान नूं पता है इन्हां नूं सामण वाला और कोई है नहीं इन्हां मेरे तरले करने ने पुत्रा छड्ड के ना जा सानू कलिया छड्ड के ते ना जा इहदे दिमाग च शैतान ने ये गल्लां दाखल कीतियां ने ए मापियां नूं धमकियां देंदा है मापिओ मैं तुहानू छड्ड के ते चलिया जाना जे मैं घरों निकल जाना जे एक दिन ओ भी आ गया ए जालम मां बाप नाल लड़ के ते निकल गया है बुढ़े मां बाप नूं यार मां बाप बुढ़ापे च होण वाला कलिया छड्डण दा कोई वक्त यही ते वक्त हुंदा मापियां दी खिदमत करन दा यही ते वक्त हुंदा मापियां दियां जुत्तियां उठाण दा यही ते वक्त हुंदा मापियां बूढ़े मां बाप दियां दुआवां लैण दा ए मापियां नूं छड्ड के ते चला गया है बीवी पीछे लग के निकल गया है दुनिया पीछे लग के ते निकल गया है मां बाप इंज आसमान वाले दे सामने आंसू बहांदा
عرشاں والیا اکو ایک پتر دتا ہی ہوئی ایویں دا اللہ انو اساں کڈے جاواں نال پالیا اے جدا سلوک کیتا ہے اللہ ساڈی اولاد تے سانو ہی گالیاں کر دیے ساڈے سامنے ہی مندا بول دیے ذرا حوصلہ کوئی نہیں ذرا صبر کوئی نہیں ذرا قوت برداشت کوئی نہیں اور سونیا انجن دیاں بھی اولاداں ہیں ادھر جناب ایک پتر ہے تے بڈھی ماں نال لڑ پیا جھگڑ کے تے گھروں نکل گیا دھیان کریاں جے ذرا یہ جھگڑ کے تے گھروں نکل گیا ہے وقت نے پلٹیاں کھادیاں اپنی اناج لگا پھردا ہے ادھر ماں بیمار ہو گئی ہے ماں چار پائی تے بہ گئی ہے ادھر رشتہ دار آندے نے پہ آ کے تے جناب پتہ لیندے نے پہ تے مارداریاں کردے نے پہ ادھر ماں دیے وے سارے مینوں آ کے تے مل گئے نے پر میرا پتر نہیں آیا اور سونے جوانوں اور پتر کا پتر ہو جاندے نے ماپے کماپے نہیں ہویا کر دے ادھر ماں آتی ہے میرا لال مینوں ملن نہیں آیا بلاؤ میرے لالو میرا پتر ناراض ہے میں کتے ماری نہ جاواں میں پتر نو جاندیاں صلح کر جاواں اے پتر نو بلاندی ہے پتر آوندا نہیں پیا ادھر ماں راواں ویندیاں آج میرا پتر آ جائے گا آج آئے گا انہیں آ جاندے اے پتر تے نہیں آیا پر آسمان تو ملک الموت آ گیا ہے موت دا پیغام آ گیا ہے ماں فوت ہو گئی ہونے دے تک پیغام پہنچے آئے ہن چلیا وانگ دوڑا لاندا آیا ہے اینج گھر دے اندر چار پائی پئیے تے ماں اس جہان تو ٹر گئی ہے ہن ماں دے پیر پھڑ پھڑ کے چومدا ہے پیا کدی ماں دے ہاتھ پھڑ پھڑ کے چومدا ہے پیا کدی ماں دے پیشانی تو بوسا لیندا ہے پیا تے نالے اینج سارا کرانہ پرے ہے دنیا ویندی ہے پی چلا ہویا تے روئی جاندے پیا اینج آندے نی مائے میں ہاتھ جوڑ کے تیرے کولوں معافی مانگنا سارے ویندے نے پہ ہن وقت لنگ گیا تے معافیاں مانگدا ہے پیا اللہ اللہ ہن جناب سچکیاں لے لے کے ہوکے لے کے روندا ہے پیا یار ہن کی فائدہ ماں تے دا انتظار کردیاں ٹر گئی ہے ہن کی فائدہ جدوں ٹر جان تے سارے ہی رویا کردے نے میں تے جن دے وی ویکھے نے اور جڑے ماں باپ دیاں قبراں تے جا کے تے گڑ گڑا کے آنسو بہاندے نے کاش اسی تہاڈی زندگی چ خدمت کر لیندے ہاتھ بن کے کہواں گا ڈولن والیو جوانو ماں باپ زندہ ہی دینا وڈیریاں دا ادب کریا کر انہاں وڈیریاں دیاں خدمتاں کر لے اعزاز سمجھ کے کر لے سعادت سمجھ کے کر لے جے زندہ نہیں انہاں نال صلح رکھیا کر انہاں نو راضی رکھیا کر اور جانے ماں باپ دی ناراضگی ہوے تے رب ناراض ہو جاندا ہے ماپے راضی ہون تے رب راضی ہوندا ہے انہاں نو راضی رکھیا کر یار کدے کدے بڑا پا جائے تے وعدے کاٹے ہو جاندے نے انہاں دی زبان چو گلاں نکل جاندیاں نے اے تینوں چڑکاں مار لیندے ہون گے اے تینوں گالاں کڈ لیندے ہون گے اے تینوں مندا بول لیندے ہون گے تو آندا ہوئے گا مولوی جی جریاں نہیں جے جاندا میری بیوی ویندی ہوندی ہے تے میری ماں مینوں گالاں کڈدی چڑکاں مار میرے بچے مینوں ویندے ہوندے نے میرا ابو مینوں مندا بول دیندا ہے اور سونیا نہ گھبرایا کر وہ جر جایا کر برداشت کر جایا کر صبر کر جایا کر در گزر کر جایا کر حق دی ہو کے جھگڑا چھڈ کے جنت کما لیا کر سونیا کدی انہاں نو پوچھیا کر اس جوان نو پوچھ لے جن نے جوانی چ ماں دا جنازہ اٹھایا ہے
او دے کولوں پوچھ لینا ماں دی قدر کیے اج ماں دی قبر تے جا کے روندا ہے آندا نہیں مائے چڑکائی مار لے پر میرے نال گل دی کر نظرا اللہ اللہ باپ دیاں سختیاں تے اے بڑا جوش آ جاندا سی اس جوان نو پوچھ لے جنے جوانی جے باپ دی چار پائی نو کندہ دیتا ہے آپ قبرستانہ دے حوالے کیتا ہے آج آندہ ہے ابو مینوں چڑکی مار لے میرے نال گل تے کرنا آئے آئے لوگو جدو ٹر جام تے وقت ہاتھ نہیں آیا کردا زندگی چینہ نو راضی رکھنا اور برداشت کرے اگر قرآن میں دے آندہ ہے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا کریما سونیا انہاں نو اف وی نہ کریا کر انہاں دے سامنے اکھ وی نہ چکیا کر ادب تے احترام کریا کر سونیا آؤ نہ دھیان کرو اور میں آنا جے تیری ماں ناراض ہو جائے اور میں تے اس بندے تو حیرانا اس جوان تو حیرانا جتے ماں باپ ناراض ہو جانو دی رات کیویں لنگدی ہے او دا پل وقت کیویں لنگدا ہے سونیا انہاں نو راضی کریا کر ماں ناراض ہو جائے تے ہاتھ بن کے تے ماں دے سامنے ٹر جایا کر اے مقدرہ والیاں نو ویلے لب دینے امی دے سامنے اج مٹھی مٹھی زبان لے کے حوصلہ صبر لے کے ماں نے سامنے جا کے ہاتھ جوڑ لیا کر نیمائے امی میرے کولوں غلطیاں ہو گئیاں مینوں معاف کر دے مینوں معافیاں دے دے ادھر جناب والا میرا یقین ہے ماں ہی ہویا کر دیاں نے ماں نے تینوں سینے نال لا لینے تے نالے دعاواں دے دینیاں نے اجے تیرا باپ ناراض ہو جائے تے باپ دے سامنے ہاتھ جوڑ لیا کر ابو غلطیاں ہو گئیاں نے اور پیر چوم لیا کر اس بڑھے باپ دے پیر چوم لیا کر اس باپ دے ہاتھ پڑ کے چوم لیا کر سونیا معافیاں منگ کے انہاں راضی رکھیا کر انہاں دے دلاں نو سکون بچایا کر انہاں دے دلاں نو ٹھنڈک پہنچایا کر سونیا انہاں نو راضی رکھیں گا رب تیرے تے راضی رہے گا اللہ اللہ دھیان کرنا ذرا غور کر دے جانا قرآن آندہ ہے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ میرے پیغمبر دی زندگی میرے تیرے واسطے نمونہ ہے ویکھ لے میرے آقا کیویں صبر کر دے کیویں معاف کر دے کیویں درگزر کر دینے بے ادھر میرے آقا مکہ المکرمہ تے رات دیاں طریقیاں لوگوں میرے آقا ایسرا حضرت یار غار صدیق اکبر وفاواں والا ابو بکر نالے تے رات دیاں طریقیاں چے نکل دینے بے میرے آقا لوگ لوگ کے چھپ چھپ کے نکل دینے بے دل غم زدہ تے اکھاں چے آنسو نے میرے آقا میرے وال ویکھیا جے مومنو مسلمانوں ادھر میرے وقت کیا جے میرے آقا تھوڑا جیا چل دینے تے موڑ کے دے ویکھ لین دینے بیت اللہ وال تے آقا دیاں اکھاں چے آنسو نے آپ فرمان دینے بیت اللہ تینو چھڑم تے دل تے نہیں کردہ پر تیرے رہن والے ہمیں محمد نو مجبور کر چھڑے آئے تینوں چھڑم تے دل تے نہیں کردا اے تے میرے آقا نے یار تے کو عام بندہ جڑا کوئی تو ہو کے آیا ہے کوئی عام بندہ مکے مدینے چلا جائے نا جے 15-20 دن مہینہ تے رہ لے تے جدوں پتہ ہووے ان آخری دن نیڑے آ گئے آج آخری دن نے آج فلانے ٹائم تو بعد مکے بیت اللہ تو جدائیاں پہ جانیاں نے
یار اس بندے دا دل رو پیندا ہے او بندہ رو پیندا ہے بیت اللہ دی جدائی تو مدینہ پاک دی جدائی تو اتے 15-20 دن مہینہ رہ کے آیا نا آئے آئے میں نبی پاک تو صدقے جاواں میرے آقا نے تے آپ دی پیدائش تے ہوئی ہے میرے پیغمبر دی جوانی بچپن لڑکپن 40 سالہ زندگی 53 سال زندگی دے مکے چے نبی پاک نے گزارے نے میرے پیغمبر نے مکہ کی میں چھڑیا ہوئے گا بیت اللہ دیا جدائیاں لوگوں عام بندہ نہیں جاردہ میرے پیغمبر نے کی میں صبر کیتا ہوئے گا میرے نبی پاک اس طرح مدینے چلے گئے حالات میں پہلا دسیے صدا ایک جیسے نہیں رہا کر دے حالات بدل جاندے نے اور کدی دشمن دیاں تے کدے ساڑیاں اور کدی تیریاں کدی او دے ہاتھ چے او دے کدے او دے ہاتھ چے او دے جوانوں میرے والوے کو یار ذرا ادھر حالات نے پلٹیاں کھا دیاں ایک وقت سی رات دیاں طریقیاں تے ابو بکر کلا نالے لوک کے نکل دینے بے آج نبی پاک مکے چے داخل ہو رہے تے کلے نہیں 10,000 سپاہی نار نے حالات بدلے نے 10,000 سپاہی نال اصلہ نالے میرے پیغمبر دن دے اجالیاں چے فاتح مکہ بن کے داخل ہو رہے تے نبی پاک اس طرح حضور پاک دے صحابہ نعرے لاندے نے پہ اللہ اکبر نعرہ تکبیر بلند کر دینے پہ تے نالے آندے نے پہ الیوم یوم المرحم الیوم دھیان کرنے آجے تے صبر دی گل لے الیوم یوم المرحم الیوم یوم الملحم صحابہ نعرے لاندے نے پہ الیوم یوم الملحم آج تے بدلے لین دا دینے آج اسی گن کے بدلے لانگے صحابانو اپنے سارے دکھ یاد نے تے میرا بلال بھی ہے بلال نو اپنیاں مارا چیتے آگئیاں ہون گیاں حضرت بلال نو تپ دیاں ریتاں تے لٹایا گیا ہے حضرت بلال تے پتھر رکھے گئے نے اور میرے بلال نو بڑے بڑے ظلم تے بڑا ستایا گیا ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ ہائے ہائے ایسے آبان دے ہون گیا جسی بلال دے بدلے بھی لانگے آج جسی خبیب دے بدلے بھی لانگے آج جسی خباب دے بدلے بھی لانگے آج جسی سمیہ دے بدلے بھی لانگے آج جسی آل یاسر دے بدلے بھی لانگے آج جسی امیر امداد دی شہادت دے بدلے بھی لانگے آج جسی بی بی زینب دے بدلے بھی لانگے آج جسی شیب ابی طالب والے دکھان دے بدلے بھی لانگے نبی پاک دے رستے آج جڑے کنڈے بھی چاہے ہسیوں بھی بدلے لانگے جڑا جناب والا تپ دے کڑایاں چے تیلا چے سٹیا گیا زیابانو آج ہسیوں بھی بدلے لانگے آرے آتے رکھ کے چیریا گیا آج ہسیوں بھی بدلے لانگے سولیاں تے چاڑیا گیا آج ہسیوں بھی بدلے لانگے زیابان نارے لاندے نے پہ پر میں قربان مدینے والے دے صبر تو میں اپنے آقا دے حوصلے تو صدقے جاواں میں نبی پاک دی قوت برداشت ابو در گزر تو صدقے جاواں ان تڑپے آجے جڑا بندہ آجے تک نہیں بولے او بھی بولے گا سبحان اللہ کہے گا فرشتے آئے نے لے کے لے جان توجہ کرنا جملہ بڑا وڈا ہے صحابان دینے بدلے لاغے میرے آقا فرمان دینے نا میرے پروانے ہو نا میرے صحابیوں آج بدلے لین دا دن نہیں جے الیوم یوم المرحم الیوم یوم المرحم الیوم یوم المرحم آقا فرماتے نے آج بدلے لین دا دن نہیں بلکہ آج تے سارے انو معاف کرن دا دن نہیں
فرمایا اج تے معاف کرن دا دن میرے پیغمبر نے دسنا جنہ تھاواں تے ظلم کیتے گئے ہون جدوں او تھاواں نظر آوندیاں نے تے بندے نو ایک ایک دکھ دے ایک ایک ظلم یاد آ جاندا ہے میرے پیغمبر نو اپنے سارے دکھ یاد نے جام دیو ڈولن والے او بزرگو جوانو میرے آقا فرمایا کردے سن فرمایا جنہ مینوں ستایا گیا ہے انہاں کائنات کسے نو ستایا نہیں گیا جن نے مینوں دکھ پہنچائے گئے نے کائنات انہیں کسی نبی نو بھی دکھ نہیں پہنچائے گئے پر میرے پیغمبر نے پھر بھی صبر کر کے بخایا ہے آخری گل سن لو تے میرا سلام ہے میرے پیغمبر مکے جب داخل ہوئے اے نہیں جناب جی میں دنیا نو فتح ملے تے دنیا تکبر کر دی شراباں اڑا دی انج فیرگاں ہوندیاں تے کئی تماشے لگ دے نے پر میں قربان مدینے والے تو میرے آقا فاتح بن کے آئے نے زبان تے قرآن انج جناب آجزیاں تے ان کے ساریاں نے میرے آقا پڑھ دے نے اِنَّا فتحنا لک فتحا مبینا نبی پاک قرآن دیاں تلاوتاں کردیاں مکے چے داخل ہو رہنے ادھر جناب خطبہ دیتا ہے معافیاں دا اعلان کر دیتا ہے فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ ادھر جناب والا نبی پاک نے معافی دا اعلان کیتا تے آقا بیٹھے نے کئی لوگ دے پھر دینے سانوں تے معافیاں ملنیاں نہیں او ویسی لوگ دا پھر دائیں ادھر حبار بن اسود چھپ دا پھر دائیں اور میرے پیغمبر تو لوگ دے پیا کہ میری گردن اڑانا دیتی جاوے مینوں قتل نہ کرا دیتا جاوے کسے نے آکھیا او ویشیا او تینوں پتہ ہی نہیں محمد کریم کڈے صبر حوصلیاں والے نے کڈے میٹھے اخلاق والے نے او تے عفو در گزر تے معافیاں دین والے نے او جاتے صحیح نہ کدی لاگے بیتے صحیح نہ کدی لاگے ہو کے ویکتے صحیح نہ او دی اکو اکیلڑی جان سی او دا دشمن سارا جہان سی پر گل سچی تے مٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا ادھر نبی پاک دے کولے ویشی آکے بہ گیا ہے اے ڈردا ڈردا آیا ہے آکے آندے جی مینوں پہچانے آجے تے میرے آقا فرما دین کونے تو ایتھے دیکھی آجے صبر میرے پیغمبر دا میرے آقا فرما دین کونے تو آمدے ایج نظرانیویاں تے ڈردا ڈردا آمدے جی میں ہوئی جن نے تواڈے چاچا امیر حمزہ نو شہید کیتا میں او ہوئیاں جن نے تواڈے چاچے دے ٹوٹے ٹوٹے ٹکڑے ٹکڑے کیتے ہونگے جانے میرے پیغمبر اپنے چچا نال پیار بڑا کیتا کردے سن کیونکہ اے او چاچے جن نے میرے پیغمبر دی یتیمی چے ساتھ نبایا ہے میرے پیغمبر دے اوکھیاں ویلیاں چے باپ دا کردار نبایا ہے اے او چاچے تے جانے جدو بندے تے اوکھا ٹائم ہوئے تے جڑا کام آوے اوکھیاں ویلیاں چے او بلایا نہیں ہو جاندہ نبی پاک نو اپنے چاچے دیاں یاداں آ گئیاں میرے پیغمبر نے اس طرح اکھاں چوں آنسو نکل دینے پہ تے اے نبی پاک فرما دینے ویشیا ذرا میں نو دس تے صحیح نہ تو میرے چاچے نو کیویں شہید کیتا سی اور کی ظلم کماندہ رہا ہے اے ساری گل سناندہ
جاندا ہے پیا تے میرے پیغمبر چھم چھم روئی جاندے نے بے آنسو بہائی جاندے نے اور طاقتاں بھی نے سپاہی بھی نے ایک سیکنڈ تو پہلے گردناں اڑا کے رکھ دیتیاں جا سکتیاں سن پر میرے آقا فرماندے نے اور ویشیا اور مینوں دکھ اے مٹدا تے نہیں بھولدا تے نہیں ہو پر تو ہونا آ گیا ہے جا میں تینوں رب دی رضا واسطے معاف کر چھڈیا ہے میں تینوں معافیاں دے دتیاں نے میرے آقا فرماندے نے پر ویشیا ایک گل سن لے میریاں اکھاں دے سامنے نہ آیا کر مینوں میرا چچا میرے حمزہ چیتے آ جان مینوں میرا چچا یاد آ جاندا میری آنکھاں دے سامنے نہ آیا کر ادھر جناب والا قربان ادھر ایک ہور آیا ہے اے حبار بن اسود آ کے آندا جی پہچانیا جے فرمایا کون ہے تو آندا میں اوہی ظالم جن نے تہاڈی بیٹی نوں نیزا ماریا اور لوگوں مکے چ میرے پیغمبر نوں بڑا ہی ستایا گیا میرے پیغمبر دیاں تھیاں نوں دکھ پہنچائے گئے تیاں دے دکھ ماپیاں کولوں پلائے نہیں جے جاندے ادھر جناب والا میرے نبی پاک نوں کتے پتھر مارے گئے کتے اوجریاں سٹیاں گئیاں کتے کنڈے بچھائے گئے کتے دیوانہ تے پاگل تے مجنون نعوذ باللہ کے آ گیا ہے کتے میرے پیغمبر نوں جناب طرح طرح دیاں تکلیفاں تے بائی کاٹ کر کے دکھ بجھائے گئے نے ادھر نبی پاک مدینے اندر تے بیٹی لمبی جدائی دے بعد ملن آ رہی ہے ادھر جناب والا ملاقات واسطے آ رہی ہے اللہ بزرگاں دی محبت قبول فرمائے دھیان کرے آجے ذرا ادھر جناب والا اے بیٹی مکیوں چلیے بی بی زینب بڑی چاہ چڑے ہونگے آج لمبیاں جدائیاں دے بعد میں اپنے ابو نوں ملنا ہے اور جانے جدوں تیاں پرائے کراں بس دیاں ہونا تے جدن اے پتہ ہوئے آج میں اپنے ماپیاں نوں ملنا ہے آج میں اپنے بابا نوں ملنا ہے تے تیاں دیاں کیفیتاں ہی بکریاں ہوندیاں نے انہاں نوں چاہ چڑھے ہوندے نے آج میں اپنے ابو نوں جا کے مل لینا ہے اے جا کے دکھ سکھ بھی بول دیاں نے اپنے ماپیاں دے نال ادھر حضرت بی بی زینب نکلیاں تے دل دیاں کیفیتاں خوشیاں والیاں آج میں اپنے ابو محمد نوں ملن جا رہی ہیں نکلیاں تے ادھر ایک بے ایمان نے نیزا ماریا اے نیزا ڈاچی نوں وجہ اے جناب اس طرح سواری تو نیچے گریاں پتھر دے نال ٹکرائیاں نے سار زخمی ہویا ادھر پیٹ دے اندر حمل ضائع ہو گیا خون چے لت پت باز نے کیا جی پیٹ چے نیزا وجیا باز نے کیا ڈاچی نوں سواری نوں وجیا ادھر خون چے لت پت حضرت بی بی زینب مدینے پہنچیاں نے میرے پیغمبر دے سامنے آیاں میرے نبی پاک نے اینج حضرت بی بی زینب نو اینج سینے نر لا لیا ہے فرمایا زینب بیٹا اے ظلم کنے کمایا ہے ادھر میرے پیغمبر دیاں اکھاں ڈول پئیاں کیونکہ باپ باپ ہی ہویا کر دے تھیاں تے دکھ ماپیاں کولوں ویکھے نہیں جاندے اور تھیاں نوں دکھ آوے تے ماپیاں دیاں نینداں اڑ جاندیاں نے ماپیاں دی بھوک ختم ہو جاندی ہے اور ماپے کھانا بھول جاندے نے تھیاں اے رانیاں ہوندیاں نے ماں باپ دیاں شہزادیاں ہویا کردیاں نے ادھر نبی پاک نے پوچھیا کنے ظلم کمایا ہے بی بی زینب کہہ لگیاں ابو جان فلان فلان کافر بے ایمان حبار بن اسود نے ظلم کمایا ہے تے میرے آقا فرمان دینے میرے پیغمبر کدے سختیاں تے نہیں ہوئے اور کئی معاملے آئے طائف دیاں وادیاں تے پتھر مارے گئے میرے پیغمبر سختی تے نہیں آئے میرے پیغمبر تے اجنیاں سٹیاں گئیاں حضور سختی تے نہیں ہوئے میرے پیغمبر نو جناب کنڈے بچھائے گئے حضور سختی چے نہیں ہوئے نبی پاک نو مجنون تے پاگل دیوانہ کیا گیا نبی پاک سختی چے نہیں آئے پر آج بیٹی دا معاملہ آیا ہے تے میرے آقا فرمان دینے فرمایا میرے پروانیوں ایک کافر حبار بن اسود جیڑا ہے ایک غلاف کعبہ نلوی چمڑ دے تینو لا کے دی گردن اتار دیا دے
پر ویکھ لے میرے پیغمبر دا صبر تے حوصلہ چیک کرے آجے ذرا ادھر نبی پاک آج دن بدلے مکہ فاتح مکہ نے بیٹھے نے اے بار بن اسود آئے تے معافیاں لین آئے میرے پیغمبر نے عفو در گزر علم تے بردباری تے صبر تے حوصلے تے قوت تے برداشتوں کم لے کے میرے آقا فرماتے نے اے بار بن اسود اے دا معاملہ تے بیٹی دا دکھ میں نو بھولدا نہیں میری بیٹی ایسے تکلیف چے دنیا تو تر گئی میں نو اپنی بیٹی نہیں بھول دی اے بار پر ہن تو آ گیا ہے جا میں تینوں بھی رب دی رضا واسطے معاف کر چھڑے ہے میں تینوں بھی معاف کر دیتا ہے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے میرے پیغمبر دا صبر تے حوصلہ قرآن آمدے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ یا ڈولر والے ہو اے میرے پیغمبر دا اپنے غیران علیہ سلوک ہے ہسی اپنے رشتے داران لڑائیاں بنائی بیٹھے ہیں مرن جیون ختم کیتی بیٹھے ہیں دشمنیاں پالی بیٹھے ہیں ہاتھ بان کے کماں گا جتے لڑائیاں صلح کر لے نہیں تیری شان چے فرق پہندا اور نہیں تیری عزت چے فرق پہندا میرے آقا فرماتے نے جڑا بندہ سلام چے پہل کر دائے صلح چے پہل کر دے غصہ پی جاندے حوصلہ کر دے صبر کر دے در گزر کر دے معاف کر دے حق دے ہون دے باوجود جھگڑا چھڑ دے ہر مایا دی عزت چے فرق پوے تے قیامت نو میں محمد کو لا کے عزت دا مطالبہ کر لے میں رب کو لو عزت لے کے دیاں گا اور میں دیانا انج دیاں یاداں چھڑ جا سونیا کسے نہ ناراض ہو کے دنیا تو نہ جاویں دنیا تو جاویں تے دنیا رون دی رہ جائے تو مسکران دا جاویں انج دا لوکاں نہ سلوک کر جا سونیا قرآن آدھے نبی پاک دی زندگی دے پہلوانوں بنا لے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میرے پیغمبر غیرانہ سلوک کر دینے پہ اگلے دن دی کر دے سیال کوٹ دی اندر ایک غلط افواد ایک سری لنکر بندے نو جناب قتل کیتا گیا پتھر مار مار کے مسلمانوں نے اور مسلمانوں اپنے نبی پاک دا عمل دے ویکھو نبی پاک دا کہرانا سلوک دے ویکھو تُسی ایک غلط اور جڑا کم حکومت دے عدالت دے جج دے وزیر اعظم دے او کم عوام پئی کر دیئے اجے گل پتہ نہیں ثابت بھی ہوئی ہے کہ نہیں ہوئی افواہاں تے جناب پتھر مار مار کے او بندہ ترلے لیندا رہے ہے اور میں کلمہ پڑھ لینا میرے چھوٹے چھوٹے بچے نے مینوں معاف کر دیو اور میں مسلمان ہو جانا اور میری ایک بڑی جی مائی جے میرے پیچھے اور یار میں نو معاف کر دیو میں کلمہ پڑھ لینا اے مسلمان یار مومن بندہ ایڈا ظالم نہیں ہو سکتا مسلمان ایڈا ظالم نہیں ہو سکتا محمد دے غلام ایڈے ظالم نہیں ہو سکتے اے نہ ایک نے سنی پتھر مار مار کے اس بندے نو نڈال کیتا ہے پھر جناب والا انہوں زندہ نو اگ لگائی گئی ایڈے ظالم قسم دے بندے ایڈے طرف تو خالی بندے ایڈے دل تو خالی بندے ایڈے ایمان تو خالی بندے ایڈے جناب غلاظتاں والے بندے اے جناب ہوتے او دی جلی کٹی لاش دے اتے سیلفیاں بنان دے رہنے ویڈیو بنان دے رہنے یار مر کیوں نہیں گئے ڈوب کے مر کیوں نہیں گئے یار اسی تے محمد کریم دے غلاماں اساں تے اپنے عمل تو ثابت کرنا ہے اساں تے اپنے عمل تو ثابت کرنا ہے کہ اسلام والے امن والے نے اسلام امن پسند دین ہے اسلام مکمل ضابطہ حیات ہے اسلام والے امن دا پیغام دیندے نے اور دسنا جدے چھوٹے چھوٹے بچے سنونا بچیاں کون کہے گا کون سمجھائے گا کہ اسلام امن والا دین ہے یار میں دنوں پوچھنا چاہنا وہ دی بیوی جیڑی بیوہ ہو گئی ہے جدہ سہاگ لٹ گیا اور تیرے جناب والا او سلوک جیڑا جانور ورنل بھی نہیں کیتا جاندہ
وہ ایک انسان نہ کیتا گیا ہے، اسلام تے انسانیت سکھاندا ہے۔ ادھر جناب والا انہوں چلایا گیا 10 اس بیوی دے کی گزریاں ہون گیاں، او دے تے کی جڑا بندہ ایک غیر ملک پردیس سے بچیاں دی روٹی کمان آیا ہے، اتھو دے رہن والے ظلم کیتا ہے۔ 10 اس عورت نو کون سمجھائے گا کہ اسلام امن والا دین ہے؟ اس بڈھی ماں نو جڑے اپنی پتر دی لاش میت ہون دے موقع تے تابوت دے نال چمٹ دی رہی ہے، لوکاں نے کچھ کچھ کے پراں کیتا ہے۔ 10 اس بڈھی مائی نو کون سمجھائے گا؟ جدوں رپورٹاں پھیلیاں ہون گیاں، جدوں پتر دی لاش نو اگ لگی ہوئے گی، تصویرہ بیندی ہوئے گی تے مر مر جاندی ہوئے، میں پتر نوں بھیجیا 2 وقت دی روٹی کمان تے میرے پتر نال کی سلوک کیتا گیا ہے۔ اور مسلمانوں میں پوچھنا چاہنا اس ماں نوں کون سمجھائے گا کہ اسلام والے امن والے ہویا کردے نے، اسلام امن والا دین ہے؟ دس نہ انہوں کون سمجھائے گا؟ یار ہر موقع تے حوصلے صبر تے قوت برداشت تو کام لیا کر، میرے پیغمبر جیسا کردار بنا، میرے پیغمبر جیسا اخلاق بنا، میرے پیغمبر دا اخلاق بھی سونا تے کردار بھی سونا، زبان دی سونی مٹھی مٹھاس والی۔ پھر میں پڑھ جانا چاہنا وا، آمینہ بی بی تیرا لال سونا ہے۔ موضوع وکھرا ہے، ٹائم بڑا ہو گیا، بندے مان نہ تھکے، میں نے بعد دعائی نہ دین پہ پھر اگلے پھر انشاءاللہ ضرور و مکمل موضوع جڑا سنیا وہ سناواں کہ اللہ زندگی رکھے میں دھیان کرے آجے بھائی انشاءاللہ اتار رہا ناراض نہیں ہو۔ آمینہ بی بی تیرا لال سونا ہے، شوکت بھائی شوکت صاحب دی فرمایا اگلی باری پوری کرا۔ آمینہ بی بی تیرا لال سونا ہے، لال سونا ہے تیرا لال سونا ہے، آمینہ بی بی تیرا لال سونا ہے، لال سونا ہے تیرا لال سونا ہے۔ اللہ وقار والا شیریں گفتار والا، اللہ وقار والا شیریں گفتار والا، اللہ وقار والا شیریں گفتار والا، آیا ایک مکے وچ بال سونا ہے۔ 12 بجے تو آڈے نہیں بجنے چاہیے، گاج کے کو سبحان اللہ، یہ کرانو جانا جتے پھر ہاتھ چوکے کو سبحان اللہ، سارے بندے چکو ڈنڈی نہ مارو، دو ہاتھ چوکے کو سبحان اللہ۔ آمینہ بی بی تیرا لال سونا ہے، میں گل مکان لگا ہوا تو آڑی جان چھٹن لگی ہے۔ آمینہ بی بی تیرا لال سونا ہے، انج دی محبت آخر تے کر جاؤ سون والے ہو تسی بھی کر جاؤ ڈرونا، میں نہ کو اجازت لے لینا مانا میریاں تے بکھیاں کھچیاں گئیاں نے، دھیان کرے آجے زور لالا کے صرف اس واسطے بندے آوازار نہ ہون، دھیان کرے آجے۔ آمینہ بی بی تیرا لال سونا ہے، بھائی میں پیچھے ہو جانا، آمینہ بی بی تیرا لال سونا ہے، لال سونا ہے تیرا لال سونا ہے۔ اللہ وقار والا شیریں گفتار والا، اللہ وقار والا شیریں گفتار والا، آیا ایک مکے وچ بال سونا ہے۔ آمینہ بی بی تیرا لال سونا ہے، عرف آلہ بعد از ذات محمد دی، بلے وے بلے لال نوٹ آیا ہے۔ آمینہ بی بی تیرا لال سونا ہے، ڈولن والے گاڑی محبت ہے۔ آمینہ بی بی تیرا لال سونا ہے، لال سونا ہے تیرا لال سونا ہے۔ آمینہ بی بی تیرا لال سونا ہے، عرف آلہ بعد از ذات محمد دی، عرف آلہ عرف آلہ بعد از ذات محمد دی، لگ دی پیاری ہر گل بات محمد دی، جس دا احسان آلہ جس دا قرآن آلہ، جس دا احسان آلہ جس دا قرآن آلہ، بیٹے یا رب ذوالجلال سونا ہے۔ پچھلے
میں نہیں آکھیا تسی بھی ہاتھ چوک کے کہو سبحان اللہ اور جدا پیر سونا ہوئے اوتے فخر نال آندہ ہے میرا پیر سارے جہان نالو سونا ہے آمینہ بی بی اور اسی فخر نال کہنے ہر تھان تے کھلو کے کہنے بلے بھائی بلے اسی محبت نہ کہنے اسی اس پیر دے مریدہ جدی شان سارے جہان نالو اچھیے اور جڑا سارے جہان نالو رب نے سونا بنایا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے آخری گل جے تڑپ جایا جے آمینہ بی بی تیرا لال سونا ہے تیرا لال سونا ہے عرف آلہ بات ذات محمد دی لگ دی پیاری ہر گل بات محمد دی عرف بات ذات محمد دی لگ دی پیاری ہر گل بات محمد دی جس دا ہے شان آلہ جس دا قرآن آلہ جس دا ہے شان آلہ جس دا قرآن آلہ بیجے یا رب ذوالجلال سنائے آمینہ بی بی تیرا لال سونا ہے تیرا لال سونا ہے اللہ کو دعا ہے اللہ پاک کو سنایا عمل دی توفیق دے ساڑھے اندر حوصلہ صبر قوت برداشت اور افودر گزر اللہ پاک پیدا فرمائے شوکت پائی انہ دے والد محمد سبحان اللہ پاک انہ دے بزرگاں دیا محنتاں قبول کرے انہ پائیاں جواناں دیا محنتاں قبول فرمائے جنہ اہتمام کیتا ہے ایک گل سن لو نہ اپاں تو آڈے لئی آئے ہیں تے نہ تسی ساڑے لئی آئے ہیں جی اسی رب دی رضا واسطے آئے ہیں رب نو راضی کرنا آئے ہیں اللہ پاک میرے تو آڈے تے راضی ہو جائے خوش ہو جائے علماء تمام دیا محنتاں اللہ قبول فرمائے بیمارہ نے دعا فرماؤ بھائی اے محمد عرب صاحب واسطے دعا کرو اللہ پاک انہوں نے صحت دے محمد یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ سنت وقنا عذاب النار میرے مالکہ جتنے بیٹھے نہ سارے اندے راضی ہو جا اللہ میرے سمیت راضی ہو جا اسی گناہگاراں خطاکاراں سیاکاراں ساڑیاں غلطیاں معاف فرما اللہ سانو اپنے مخلص بندے اندر شامل فرما علماء بڑی صاحب دی گرہ باب یا اللہ انہاں دیاں محبتاں قبول فرما اے میرے خالق ایسے علاقے دے اپنا فضل فرما اس اپنے گھر نو رہی دی دنیا تک آباد فرما جڑے تیرے اس کار نو آباد کر دین اللہ تو نہ دے دلان دے کرا دے کاروبار نو آباد فرما ساڑھے نیک عمل قبول فرما یا اللہ قدور تکبر لالک نہ میرے آقا ہی دکھلاوے سختی تو محفوظ فرما سستی کہانی تو نعمت دے زوال تو جادو تو نے نظر بات تو آزدہ دے سر تو محفوظ فرما ہر قسم دی بیماری تو شیطان دے شر شریران دے شر جنات دے شر تو ایکسیڈنٹ حادثے تو اللہ سانو محفوظ فرما جنہ دے ماں باپ زندہ صحت والی زندگی دے دے میرے بھائی شوکت صاحب انہاں دے وارث زبان صاحب عثمان مدنی دیگر علماء طلباء قراء کرام معاونین انتظامیہ یا اللہ انہاں تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار سے قبول فرما صحت ایمان والی ترقی کامیابی والیاں زندگیاں نصیب فرما اللہ پاک جنہاں دے ماپے فوت ہوں گئے اللہ جنت الفردوس عطا فرما جڑے کاروباراں تو پریشان نے اللہ رزق کے برکت فرما اللہ کسی موقع تے کنیاں نہ چھٹیا کر اسی تیرے محتاج قدم قدم تے حفاظت مدد فرما ربی اغفر ورحم انت خیر الراحمین جی تے جانے تے غلطی ہو گئی ہے تے سونے معاف فرما
رات دا کافی سارا حصہ گزر گیا، تھکے ٹوٹے بندے بیٹھے نے. یا اللہ پاک انہاں دی اللہ محنت نو قبول کر کے دے دنیا آخرت دی کامیابی دا ذریعہ بنا. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلی آلہ اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.